بانیان محفل پاک دی انعقاد دی مبارک ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا رحمت للعالمین۔ حضور جڑے علاقے دی پرچی نکلی ہے قادیانیاں دا گھر اور جناب پروفیسر محمد عرفان برق صاحب نے ناوشاں نال ہن الحمدللہ بہت سارے لوگ اسلام وال آ رہے ہیں تے اس علاقے دی یہ پرچی نکلی ہے جڑے ساڈے پنڈاں تو واقف نے لوگ وہ جاندے نے قادیانیاں دا مشہور پنڈ ساڈے علاقے وچ کیڑا ہے؟ گجراں دا پنڈ ہے، ہنڈ سے دے دے ہانڈو گجر قادیانیاں دا گڑھ اتھوں دا نوجوان ہے تے یقیناً پکا مسلمان ہے جڑا کافراں دے گڑھ وچ رہے قادیانیاں دے گڑھ وچ رہے تے پھر میلاد دی محفل سنن اتھوں آوے رحمان گارڈن تے پکا عاشق ہویا نا، اس کر کے دی حاضری لگی ہے شان علی ولد محمد یونس، شان علی ولد محمد یونس، ڈاک خانہ باٹا پور ہانڈو گجر تحصیل لاہور کینٹ ضلع لاہور، شان علی ولد محمد یونس۔ سبحان اللہ۔ باٹا پور ہی آج بازی لے گیا، باٹا پور والے نے سارے یہ ساڈی بہن ہے ریحانہ سیف زوجہ سیف الرحمان ملک سیف الرحمان، کیا بات ہے گھر بھی نکل آئی ماشاءاللہ جی، مبارک ہو ریحانہ سیف